ڈاکٹر خوشبو، ڈاکٹر خوشبو۔ کہ میرے وی دکھ درد سارے چا مٹا یا مصطفیٰ۔ میرے وی دکھ درد سارے چا مٹا یا مصطفیٰ۔ میری بیڑی وی کدائیں من تے چا لا یا مصطفیٰ۔ خشنود میری آرزو ہوٹھاں دے وچ نہ مر ونجے، مینوں وی اپنا مدینہ چا وکھا یا مصطفیٰ۔ اور کرنی آندی گل جے ہووے، کرنی آندی گل جے ہووے، نیت اچ نہ ول جے ہووے، آقا جھولیاں بھر کے دیندا اے، آندا پنن دا ول جے ہووے۔ Thank you. اک دوہڑا لکھیا، اوہ سوال اے، فیر اس دا جواب وی تہانوں سناساں۔ اوہ اے کہ ہنی وکھرے شوق اڈاریاں دے، میں ڈار چ پھوڑیا آپ ای۔ ہنی وکھرے شوق اڈاریاں دے، مینوں ڈار چ پھوڑیا آپ ای۔ میتھے ویکھ کے دکھ بے وسیاں دی، اوہدے سنگ ونج جوڑیا آپ ای۔ خشنود پیار دے بوٹیاں نوں مڈھوں یار اکھوڑیا آپ ای۔ ہن ببریاں جوڑ کے رکھن دا فائدہ، دل جدن تروڑیا آپ ای۔ اوہ کہندا اے، میں تیرا دل تاں نہیں توڑیا، تیرا دل کیویں ٹٹیا اے، ثابت کر۔ فیر اوہنے دسیا کہ تیں اپنے دل دی کنس اتے دل ہور سجائے، ایہہ ترٹ گیا اے۔ تیں اپنے دل دی کنس اتے دل ہور سجائے، ایہہ ترٹ گیا اے۔ تیں اکھیاں دی جاگیر دے وچ کئی ہور وسائے، ایہہ ترٹ گیا اے۔ ہتھ نہ خشنود کنہاں بدھیاں دے، تیں حلف اٹھائے، ایہہ ترٹ گیا اے۔ مینوں چھوڑ کے نویاں سانگیاں دے، تیں جشن منائے، ایہہ ترٹ گیا اے۔ اور اک ہور دوہڑا اے کہ میری راہ تے اکھے ویلے بہنا ایں، تیرا بہنا یار فضول اے۔ میری راہ تے اٹھے ویلے بہنا ایں، تیرا بہنا یار فضول اے۔ تیں لاپرواہ دی یاری نالوں سو رب دی موت قبول اے۔ تے میں صبر دے مندر اچ دفن چا کیتا خوش فہمیاں دا ترشول اے۔ دل دے کے واپس منگ لینا خشنود، ایہہ غلط اصول اے۔ کہ تیرے نال اے ساجھ حیاتی دی، میرے نال سجن نہ رسیا کر۔ تیرے نال اے ساجھ حیاتی دی، سجن رس جاون تے بڑا دکھ لگدا اے۔ تیرے نال اے ساجھ حیاتی دی، میرے نال سجن نہ رسیا کر۔ بند ہوون پوندی اے دل میرے دی ہر اک دھڑکن، نہ رسیا کر۔ سنج دسدا اے دلبر سو رب دی، تیرے باجھ وطن نہ رسیا کر۔ توں رسنا ایں، خوشیاں رسدیاں ہن، خشنود دا چن نہ رسیا کر۔ مڑ رس جاوے تے کی ہوندا اے کہ اکھیاں دی نئیں چوں اودراں دا لڑھ پوندا اے جل، جداں توں رسنا ایں۔ اکھیاں دی نئیں چوں اودراں دا لڑھ پوندا اے جل، جداں توں رسنا ایں۔ ہنجو نک انگلی رخساراں تے ہن پمدیاں چل، جداں توں رسنا ایں۔ تیری اودر آن وہندی اے میرے جگر تے ہل، جداں توں رسنا ایں۔ مینوں کھاندن آ مکران ہجر دے، میرا خان پنل، جداں توں رسنا ایں۔ اک ہور سوال اے، اس دا فیر جواب وی تہانوں سنانی آں کہ لا اپنے دل دے بند دروازے، جھٹ پیار دی دھیر تاں دے چا۔ لا اپنے، سوالی دروازے تے آ جاوے تے خیرات دتی جاندی اے۔ کہ لا اپنے دل دے بند دروازے، جھٹ پیار دی دھیر تاں دے چا۔ ہکو خواب اے میری زندگی دا، اوہنوں چن تعبیر تاں دے چا۔ ہن گھور ہنیرے، ہاسیاں دی اج کجھ تنویر تاں دے چا۔ خشنود میں سائل بن آئی آں، مینوں ہک تصویر تاں دے چا۔ اوہ کی آکھدا اے کہ جیندے اکھیں اچ خواب سجائی وتنا ایں، ونج لے تعبیر انہاں توں۔ جیندے اکھیں اچ خواب سجائی وتنا ایں، ونج لے تعبیر انہاں توں۔ قسمت دے کوریاں کاغذاں تے لکھوا ہن تقدیر انہاں توں۔ جیہڑے سینے چ ملک مریندا ودے، کڈھوا ہن تیر انہاں توں۔ خشنود میں سنگت مکا چھوڑی، ونج منگ تصویر انہاں توں۔ وس نال تاں بچے کھچے دینہہ زندگی دے خوشنود نہ زان کریون۔ وس نال تاں بچے کھچے دینہہ زندگی دے خوشنود نہ زان کریون۔ ونج او کوئی شہر آباد کریوے جتھے خون انسان نہ پیون۔ جیہڑے سجن دے دل اچ زخم کرن، ایہو جیہے نہ کوڑ مریون۔ چنگے انج دے کریے جو مر گیاں وی سانوں اجر خدا توں دیون۔ تے اسی یار مریخ اچ کئی نہیں وسدے۔ اسی یار مریخ اچ کئی نہیں وسدے، تسی خود واڈھے اج کل ہو گئے۔ اسی یار مریخ اچ کئی نہیں وسدے، تسی خود واڈھے اج کل ہو گئے۔ سانوں بھل کے تہاڈی اکھ دے نیڑے ہن کہیں دے تاج محل ہو گئے۔ تسی اتوں ہور خوشنود نوں گئے، تہاڈے جدن دے مقصد حل ہو گئے۔ تسی جدن دے دل اچ ہور وسائے، اسی ادن دے ریتلے تھل ہو گئے۔ تے میں انج دی سنگت نبھا چھڑیساں، تے میں انج دی سنگت نبھا چھڑیساں، میں سارے جگ نوں وکھا چھڑیساں۔ کیویں نہ خوشنود بنسی میرا، میں اوندی آکڑ مٹا چھڑیساں۔ خوشنود نوں ہجر دے بھار چوا کے، ونج سنگت رقیب دی رل نہیں۔ خوشنود نوں ہجر دے بھار چوا کے، ونج سنگت رقیب دی رل نہیں۔ اوندی ذات توں ڈر، ایڈے فخر نہ کر، اچی شاخ تے لگدے پھل نہیں۔ تیری ضد توں ساڈے بختاں دے شالا ونجن پچھاویں ڈھل نہیں۔ تے مینوں ماشاءاللہ جی، بڑے اہل ذوق بندے بیٹھے نیں۔ میرے آون دا مقصد حل ہو گیا ہے ماشاءاللہ۔ میں بڑی خوش ہاں، بڑے کوآپریٹو ہو تسی۔ کہ اک ایہہ کہ جداں نوں دسدا چن اکھیاں نوں، انہاں چھم چھم روندیاں وتنا۔ جداں نوں دسدا چن اکھیاں نوں، انہاں چھم چھم روندیاں وتنا۔ ہر بندے تے شست جما لینی، انج کملیاں ہوندیاں وتنا۔ جداں توئے نہ دسنا، درداں دے گل ہار پروندیاں وتنا۔ تساں روز خوشنود ادائیں ونجنا، انہاں شکل نوں لوندیاں وتنا۔ ترسائی رکھنا اے، کجھ دکھ سکھ دیاں وی کر لئیاں کر، چھڑی شکل وکھائی رکھنا اے۔ کجھ دکھ سکھ دیاں وی کر لئیاں کر، چھڑی شکل وکھائی رکھنا اے۔ خوشنود میں سک توں امنی ہاں، توں تن تڑپائی رکھنا اے۔ توں واقعی مینوں چاہندا ایں یا دل ولچائی رکھنا اے؟ ساڈے اک معزز شاعر ہن، او مینوں آکھدن کہ اپنا ناں دوہڑے دی آخری لائن وچ چار واری لے آ تے فیر میں تینوں شاعرہ سمجھساں۔ میرے جیون دی دنیا تے میری ہر کوشش بے سود اے۔ تیرے بن جیون دی دنیا تے میری ہر کوشش بے سود اے۔ تیرا پیار میری زندگی بن کے میری لوں لوں وچ موجود اے۔ توں روح اے میری، باجھ تیرے ایہہ خالی فقط وجود اے۔ خوشنود دا چن، خوشنود دی من، خوشنود تیرے خوشنود اے۔ Thank you.